مسلمانوں پھر فرید دنیا تے آ گیا، ماں دی گودی فرید و دین پہ پڑھ دینے، ارے دین دی تربیت حاصل پہ کر دینا، پتر چلن پھرن دے قابل ہویا۔ ماں نے سوچیا میں اپنے پتر دی گھٹی وچ محمد دا دین رکھاں، مصلا وچھا دیتا، شکر دی پڑیاں مصلے دے تھلے ماں نے رکھی، رکھ کے فرمایا فرید میرا پتر نماز پڑھے۔ بابے فرید نے کیا اماں جے نماز پڑھا تے اللہ کی دے گا، جے نماز پڑھا تے اللہ اے جڑا دوستان گرامی قدر آکسفورڈ سکول سسٹم عیسائیاں کرسچناں دا او اسی طرح تے ساڈی نسل نوں برباد کر رہا۔ اس طرح چھت تے ارے کسی چیز دے اندر ٹافی چاکلیٹ لٹکا کے اتوں پھینکی جاندی، آندن کہ یسوع مسیح عیسیٰ علیہ السلام انج آکھیں گا او چاکلیٹ تینوں عیسیٰ عطا کرے گا، گھٹی وچ عیسائیت مذہب رکھ دیتا، پھر تیرا میرا بیٹا نبی دا غلام کن بنے گا؟ اے میرے مسلمان بھائی اپنی تربیت تے تھانویں سوچن دی ضرورت ہے، اپنی اولاد دے بارے غور کر، تیرا پتر کیڑے کالج پڑھدا، تیرا پتر کیڑی یونیورسٹی پڑھدا، تیرا پتر کیڑے سکول تعلیم حاصل کر رہا، ہن غور کرنا ذرا۔ عبد القادر نے جدوں پوچھیا تے ماں نے کیا میرا بیٹا جے نماز پڑھے گا اللہ تینوں شکر عطا فرما دے گا۔ ماں نو تے پتہ ہی ہوندا ہے، من میرے بیٹے دا پتہ، تھن اپنے بچیاں دا پتہ، ماں بھی پتہ تے باپ نو بھی پتہ۔ فرید مصلے تے آ گیا، نماز مکمل کیتی، مصلا چکیا، تھلے شکر۔ اگر فرید دی ماں اپنے پتر واسطے شکر رکھ سکتی، کیا تسی تے میں اپنے بچیاں واسطے ٹافی رکھ سکنے ہاں یا نہیں رکھ سکتے؟ چاکلیٹ رکھ سکنے ہاں یا نہیں رکھ سکتے؟ اگر پتر پاپڑ کھاندا ہے تے رکھ سکنے ہاں یا نہیں رکھ سکتے؟ اتوں تربیت آغاز ہونا ہے۔ پھر ہویا کہ ٹائم گزرتا گیا، رات تے دن گزرتے گئے میرے آسے بھائی، آخر کار ایک دن فرید دی ماں بھول گئی اپنے پتر واسطے شکر رکھنا، اور نماز دا ٹائم ہو گیا۔ فرید گلیاں میں نکلے تے بچیاں نو دسے اوے چھوڑو، اوے میرے بیلیو نماز پڑھیا کرو، اور نہ کیا کی لبسی آکھیا اللہ شکر عطا فرما دینا۔ اچھی بات نہ کہہ دو سبحان اللہ۔ غور کرنا مسلمان بھائیو، آخر کار او دن آ گیا، گھر دے سینج مصلا، ہن ماں نو چارے شکر رکھنی یاد نہ رہی۔ فرید مصلے تے کھڑوتا نماز پہلی رکعت پڑھی تے ماں رون لگ پئی، دوجی پڑھی تے ماں مزید روئی، تیجی پڑھی تے ماں مزید روئی، چوتھی پڑھی تے ماں چیخا مار کے گھر دی نکرے رون لگ پئی۔ مولا میرے راز تو تے پردہ اٹھ گیا، آئی تو بات تے میرا بیٹا نمازی نہیں رہے گا۔ اتنی گل جدو کی تھی رب نے آواز قدرتی آواز بی بی پریشان نہ ہو، اج ویکھی کرم دی انتہا ہوندی، اج ویکھی فضل دی انتہا ہوندی۔ اج فرید نے سلام پھیر کے مصلے تلوئی کر کے مصلا چکیا ہے تے اللہ نے شکر دیاں نہراں جاری فرما دتیاں۔ اچھی بات نہ کہہ دو سبحان اللہ۔ پھر ای فرید اٹھ فریدا ستیا تو جاڑو تے مسیح تو ستا رب جاگ دائے تیری اے ڈاڈ نال پری۔ میرے مسلمان بھائیو، حضرت بابے فرید دی ماں آپ کھڑیاں نے اندر، فرید الدین سلام پھیریا، اور سلام پھیر کے آکھیا اماں، انجدو اماں آکھیا ماں دا دل لرزہ کھا گیا، ماں دا دل کم گیا، ہونی میرا پتر آکھے گا شکر کوئی نہیں ہے۔ آکھیا پترا جلدی کر بول کی کہنا چاہنا ہے؟ نہیں اماں اگے تے ایک پوڑی ہوندی سی، آئی تے اللہ نے شکر دیاں نہراں جاری فرما دیتیاں۔ آکھیا اماں نے اے میرا بیٹا فرید اے شکر دیاں نہراں میں جاری نہیں کیتیاں، جس خدا دی نماز پڑھتا پیا ہے اس مولا نے آپ تینوں عطا فرما چھڈی۔ مسلمان بھائیو غور کرنا، اے وے تربیت آغاز،
اتو ہوندہ تربیت آغاز. اس طرح اولاد دی تربیت ہوئے گی. پھر تیرا میرا بیٹا وڈا ہو کے غدار نہیں بنے گا. تیری میری بیٹی وڈی ہو کے نافرمان نہیں ہوئے گی. رب کعبہ دی عزت و جلال دی قسم ہے. پھر بیٹی ماں دے ہاتھ چومے گی، پتر باپ دے ہاتھ چومنے شروع فرما دے گا. اس واسطے نہ باتاں نو سمجھن دی ضرورت ہے، انہاں چیزاں تے عمل کرن دی ضرورت ہے. میں بات تھوڑی اگے بڑھانا چاہنا. حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی، کون ہستی محبوب الہی جنہاں انہاں بارے پتا، انہاں پتا کتنا بڑا اللہ دا ولی. محبوب الہی او اللہ دا ولی ہے. آپ دے مرشد بابے فرید نے کیا اوے نظام الدین اج دس تیرا پیر اج کرم دے اندر ہے، اج لج پالی وچ محبوب بننا ہے یا محب بننا ہے. سبحان اللہ مل کیا گزرا. اسی اس کمپنی نہ ساڈا تعلق نہیں جڑے آندے بابے تے کچھ بھی نہیں. جے بابے بھی کچھ نہیں تے دین تیرے پیو سا نہ تا کیتا ہے. 14 صدیاں دی اسلام دی تاریخ ہے، انہاں بابے ہی تے دین عطا کیتا. اللہ اس بدبخت نو ہدایت عطا فرمائے. جیلاں والے ظالم نو جڑا آندا ہے بابے تے کوئی چیز نہیں، انہاں کیڑی شے دا پتہ؟ تو دس تین کیڑی شے دا پتہ؟ غور طلبات میری ملت دے نوجوان، اے بہت بڑی یہودی لاپی دا بندہ ارے جڑا جلال اعلان داتا صاحب دے خلاف بھوک رہا، پیر سیال دے خلاف بول رہا، بابے فرید دے خلاف پہ بولتا کہ اے بندے خود ہی سوچن تے مجبور. میں کہہ دیاں کہ پچھلے 2 صدیاں تک تے مسلمان ہی کوئی نہیں سی تے بندے آپ پہ آکھن گے جو ادو اسلام نہیں سی تے ہن کتوں آ گیا. ہر بندے تے ذہن گل آئے گی نا. جی 14 صدیاں دی اسلام دی تاریخ جھوٹی ہے تے پھر ساڈے کو سچا تو نہیں ہے. اے وے اصل لابی اس دی بیٹھ تے جڑا سارے کہہ رہے ہیں غوث پاک بھی غلط تے پیر سیالوی تے بابا فرید تے سارے والی غلط. نہ میرے بھائی نہ، اے دین ساڈے کول پہنچیا تے نہ بابیاں دا صدقہ اللہ نے دین محمد عطا فرما چکا. معین ملت آئے تے تاں ہی تے 90 لاکھ نو محمد دا کلمہ پڑھایا. حضرت خواجہ نظام الدین اولیاء نو ارے جدو بابے فرید پوچھیا پترا دس اے میرے مرید خاص دس محبوب بننے یا حاضر بیٹھے ہو محب بننے، محبوب بننے یا محب بننے؟ آکھیا حضور نا میں آپ فیصلہ نہیں کرانگا، پہلے ماں نال مشورہ کرانگا. جو کچھ ماں نے آکھیا اسی گل دا تھوڑے نال اظہار کرانگا. پیر دا فیض اسی مرید نو ملدا ہے جس مرید تے ماں بھی راضی ہوئے تے باپ بھی. جے ماپے ناراض چلا جا داتا صاحب 10,000 نہیں 20,000 دیاں دیگاں چڑھا، لکھاں کروڑاں دیاں دیگاں ایک دیگ دا فائدہ نہیں. جے ماپے ناراض نہیں چلا جا پیر سیال کول، چلو نیڑے گل نہ تھن دور کر دیاں، چلا جا خدا تے دروازے تے کعبہ اللہ. جے ماں باپ ناراض ہے اللہ تیرا حج بھی قبول نہیں کرے گا. اے جے میرے مصطفیٰ دا دین، اے جے میرے نبی دا دین اسلام سمجھنا. اور بابے فرید نے جدو اتنا کیا حضرت نظام الدین اولیاء کیا حضور اجازت دیو، فرمایا جا پترا چلا جا. رستے دے اندر حضرت خضر مل گئے. آپ نے کیا کدھے چلنا پترا؟ آکھیا امی اور کول چلنا. آکھیا محبوب بننے یا محب؟ آپ نے آکھیا یہی گل تے میں اماں نال کرن چلنا. تے تھوان کنے دسیا اس آگیا پاسے بابیاں اللہ علم عطا کر دیندے. سبحان اللہ، بابیاں اللہ علم عطا. خضر نو کسی دا ابا دس گیا سی کہ بندہ اس نیت نال جا رہے. آپ نے کیا نظام الدین اولیاء اے دس ارے محبوب بننے یا محب، طالب بننے یا مطلوب؟ آکھیا حضور نا میں تھوڑے نال گل نہیں کرانگا، میں اپنی اماں کول جانا. اے چلدا چلدا اپنی امی دی بارگاہ وچ پہنچیا. بوڑھی ماں نے کیا پتر کنج آیا؟ نظام الدین. امی جان اج مرشد نے کیا محبوب بننے یا سارے بولو نا محبوب بننے یا محب بننے؟ اتنی جدو گل کی تھی آکھیا پترا نا میں تے جواب نہیں دیاں گا. او جڑا راہ وچ بابا ملے ہی جے ذہن حضرت ہے سبحان اللہ اچھی بن دی ہے مل کے ذرا کرو سبحان. او جڑا راہ وچ وہ مائیں تھی کہ جن کی گود میں اسلام پلتا تھا، او ماں آماں نہیں
سی مسلمان بھائی آکھیا جڑا بابا راہ وچ ملے انہوں پوچھ وہی تین دسے گا حضرت نظام الدین گھروں واپس دوڑ دے آئے تے خضر علیہ السلام نے اپنی حالت بدلی تے حالت بدل کے آپ ایک اروڑی تے فوت ہو گئے یہ بابیاں کو ایڈی بھی طاقت ہے دل کرے تے فوت ہو جاندے دل کرے تے اٹھ کے بہر آندے سبحان اللہ سمجھ آ رہی گل جان بوجھ کے کروڑی تے بابا لیٹے ہے تے فوت ہو گئے تے جدو کول آیا نظام الدین اولیاء انہیں پوچھا تے بابا نظر آیا بندیاں کیوں بار روڑی تے پی اوتے فوت ہو گیا آپ اوتے آئے اوتے جدو پہنچے نا اس بابے نو کیا بابا میں تے انجی ککرا میں ٹنگ چھڑی جی میں لیر ٹنگی دیئے حضرت سلطان العارفین نے فرمایا گل لمبی نہ ہوئے مسلمان بھائی آکیا بابا دس محبوب بنا یا محب بنا آکیا میں محب بنے ہوتے حالت ویک جنہوں سمجھ آوے اس بندے دی کیا بات میں محب بنیا کدی محب نہ بنی بننا ہی تے محبوب بنی محب نہ بنی محبہ نہ بڑا بھیڑا تعلق ہوندی دنیا برباد اللہ نال تے آخرت تے اجری اجرے پر دنیا تے بڑے لتر پہندے نہیں محب نو بڑا خطرناک معاملے آکیا ٹھیک ہے حضور ہن میں محبوب بننا اللہ نے اتنی شان عطا کی تھی محبوب الہی بن گئے اے نظام الدین اولیاء اپنے مرشد بابے فرید کو بیٹھن تے بیٹھ کے کیا ابو اے مرشد کریم میں اماں کو اجازت لے کے آیا میں قرآن تھوڑے کو پڑھن آیا آکیا پترا ہون گل نہیں ہوئے گی کل سویرے رات آرام کر سویرے گل کرانگے فجر تو بعد آکیا حضور ٹھیک ہے اور رات سون لگے تے حضرت بابے فرید سرکار فرمایا ایک طالب علم نو جا تے نظام الدین واسطے چار پائی بچھا دے اتے خوبصورت بسترا لا اے جدو گل کی تھی تے نظام الدین دے کولو بندہ چار پائی لے کے آیا دوجے طالب علم تھلے نظام الدین نو کیا چار پائی تے سو ہو سکیا نا میں تے علم حاصل کرنا آیا جتے دوجے سون گے میں بھی اوتھے زمین تے سمانگا اے گل جدو نظام الدین نے کی تھی واپس گیا شگرد استادان دے کول بابے فرید ایک کی گل کی تھی آکے انہوں اتنا پوچھیا منن آیا ہے یا منان آیا ہے منن آیا ہے یا منان آیا ہے اے واپس گیا شگرد آکیا نظام الدین جوانا بابا جی پہ پوچھ دن اجے دسیا نہیں میں سیداں بابے فرید نو اجے دسیا نہیں میں صحیح بابے اور تے پہلے ہی پتہ سی نا کیونکہ بابے سانا اللہ کرے سانوی اللہ بابے عطا فرمائے میری ملت دے نوجوانوں غور کرنا ہن ہویا کی اب جے گل کیتی کیا منن آیا یا منان حضرت نظام الدین چار پائی تے سو گئے اگلا دن آ گیا صبح دا ٹائم حضرت بابا جی فجر دی جماعت کروائی بابا فرید عام بندہ نہیں سی بابا فرید قرآن دا بھی حافظ سی تے محمد دے فرمان دا بھی حافظ سی فجر دی جماعت آپ نے خود کرائی نماز پڑھا کیا کتنے شاوری آکیا آجو شاہ جی اور جدو قریب آئے نظام الدین اولیاء آکیا پڑھنا ہے آکیا ہاں کچھ پڑھے بھی ہو آکیا جی پڑھیا کی پڑھیا آکیا جی قرآن سارا پڑھیا نظام الدین اولیاء بابے فرید فرمایا سنا قرآن انہیں جدو قرآن پڑھنا شروع کیتا وچ غلطیاں آئیاں فرمایا پترا صحیح نہیں ہو پڑھیا آتن میں پڑھانا ارے 6 سپارے بابے فرید نے خود پڑھائے میرے مسلمان بھائیو میرے نبی نال پیار کرنوالے ایک قرآن دا فیض اللہ نے پھر اتنا عطا کیتا جدو ہندوؤں وال نظر کر دے سن ہندو کلمہ پڑھ کے محمد دے غلام بن جاندے سن آخری بات میرے مسلمان بھائیو 1111 ہجری میرے مصطفیٰ دا آخری صحابی جنہ دا نامی اسم گرامی حضرت ابو طفیل عمر توسی رضی اللہ تعالی عنہ اے آخری غلام میرے نبی دا دنیا تے صحابہ وچوں پہلے سارے صحابہ فوت ہو گئے اے آخری سی ارے حج کرن واسطے گئے ایک ٹیلے تے چڑھ کے فرمایا اوے حج واسطے آن والے ہو میں او بختاں والا واں جنہوں رب نے محمد دے چہرے دا دیدار عطا فرمایا ہے
ہے کوئی تھوڑے وچ بندے آکھیا نا نا آکھیا آؤ پھر میرے نال میری گل سنو بندے قریب آئے ایک کی سوال سارے مجمع نے کیتا صف لنا رسول اللہ کوئی اللہ دے نبی دی صفت تے بیان کر تو تے محمد دا چہرہ ویکھیا اج میں تقریر کر رہا تھوڑے دل نو ٹھن پے رہی میں نبی دی عزت عظمت دا ذکر تھانوں ٹھن پے رہی انہاں کتنی ٹھن پئی ہوے گی جنہ او دی زبان چ سنیا ہے جنہیں رج رج کے محمد دے چہرے دا دیدار فرمایا مسلمان بھائیو حضرت صحابہ دیگر مسلمانہ نے سوال کیتا نبی دی کوئی صفت بیان کر آپ نے کیا گل ایک کرانگا تے وید گلاں ترے انہاں کیا حضور دسو فرمایا کانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابیضا ملیحا مقصدا اے ترے جملے حضرت ابو طفیل توسی دی زبان تے آئے آپ نے کیا سنو میرا نبی ایڈا سونا ہے جدو سفیدی محمد نو ویندی ہے تے محمد تے حسن تے ناز کر دی ملیحن نبی دا حسن نمکین حسن مٹھا حسن نہیں آکھیا حضور او کس طرح آکھیا کوئی بندہ مٹھا کھائے مٹھا کھا کھا کے بندہ اکتا جاندہ ہے پھر آندہ ہے کوئی نمکین شے کوئی نمکین شے لبے آکھیا نبی دا حسن چہرے دا نمکین حسن بندہ ویدہ جائے پھر ویدہ ہی جائے ویدہ جائے پھر ویدہ ہی جائے مقصدہ متوازن قد اللہ نے اپنے یاروں عطا کیتا کس طرح آکھیا نبی پاک دا قد تے درمیانہ سی بڑے بڑے صحابہ جنہ دا قد زہری سرکار تو زیادہ سی انہاں دے سامنے جدو محبوب چل دے سن ارے قد مبارک تے بظاہر چھوٹا سی پر سارے صحابہ دیاں گردنا تھلے ہوندیاں سن مصطفیٰ دا چہرہ سب تو تے ہوندا سی اے تے صحابی رسول دی گل آؤں ذرا میرے لی شاہ دی گل اے بھی سن لئیے تے دل رکھ لئیے اعلیٰ حضرت پیر سید مہر علی میرے مصطفیٰ دا حسن بیان کر دیا فرماندہ ہے مکھ چند بدر شاہ شانیے مت چمک دی لاٹ نورانیے کالی زلف تے اکھ مستانیے مخمور اکھین مدبریاں صبح مل کے ذرا سارے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتے میرے علی کتے تیری اس صورت نو میں جانا کھان جانان کے جانے جہانا کھان سچی آکھاں کے رب دی میں شانہ کھان جس شان تو شانہ سب بڑیاں ایک ذرا مل کے سارا مجمع کہہ دو سبحان اللہ اسی واسطے تے کہن والے کیا نقاب مکھ تو لہا کے ڈٹھا ذرا مل کے سبحان اللہ نقاب مکھ تو لہا کے ڈٹھا میں رج کے ڈٹھا نجا کے ڈٹھا او ایڈا سونا مثال کوئی نہیں خدا بھی نے بلا کے ڈٹھا محمد ہمارے مل کے ذرا محمد ہمارے کوئی زبان خاموش نہ رہے محمد ہم پیار نال محمد ہمارے کوئی پانی روڑ دیتا کوئی پانی روڑ دیتا ایک تیرے ویکھن تے رب کی بلا موڑ دیتا محمد ہمارے علامہ ڈاکٹر اقبال
انہوں پوچھیا اقبال تو محمد دا عاشق کنج بنیا؟ آخری پیغام سن لو ادھے منٹ وچ، محمد دا عاشق کنج بنیا؟ علامہ اقبال نے کیا میں 10ویں دا طالب علم سا، اپنے گھر دے اندر آیا، دروازے تے منگتا کھڑا، آندا اللہ دے نام تے کچھ دے، نبی دے نام تے کچھ دے۔ میں کیا چلا جا کچھ بھی نہیں۔ انہیں دوبارہ منگیا، انہیں تیجی واری منگیا، میں نے دھکا ماریا، آکھیا ایک واری آکھیا دفع ہو جا، پھر کیوں بار بار ڈسٹرب کر رہے ہیں، تنگ کر رہے ہیں، چلا جا۔ اتنے اقبال فرماندے میرا ابا آیا، انہیں آ کے میں بازو چو پکڑ لیا تے فقیر دے سامنے دو میں ہاتھ جوڑے، ہاتھ جوڑ کیا فقیر معاف کر دیں، اے میرے پتر کو غلطی ہو گئی۔ پھر اقبال نو لے کے اندر آیا، باپ اپنے سینے نہ لا کے لایا تے سینے نہ لا کے اقبال نو آپ دے والد نے پوچھیا محمد اقبال کل جدو قیامت والے دن محمد مصطفیٰ دے سامنے جائیں گا، اگر نبی نے پوچھ لیا اے تربیت اپنی ماں دی، اے تربیت باپ دی، ایتھو تربیت ہوئے گی تے پھر پتر سمجھے گا، ایتھو تربیت ہوئی تے بیٹی سمجھے گی۔ محمد اقبال نو بابے نے کیا کل نبی نے پوچھ لیا تے جواب کی دے گا؟ علامہ اقبال لرزہ کھا گیا، لرزہ کھا کے زمین تے گر گیا، فقیر کو معافی منگی۔ آپ فرما دینے پھر اللہ نے اے شان عطا کی دیئے کئی مرتبہ رب نے محمد دے چہرے دا دیدار عطا فرما چھڑیا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے۔ میرے مسلمان بھائی اے تربیت اولاد ہے، جڑے لیٹ آئے ہو انٹرنیٹ تے بیان میرے نام علامہ آصف ترابی دے نام دے نالے موجود ہوندہ ہے، اتھو بھی ضرور سنو اور سن کے اپنی اولاد دی تربیت انج کرو جو نبی دا دین فرمائے، جو نبی دا ادبو اولادکم ثلاثت خصال، نبی فرمایا اولاد نو 3 گلاں سکھاؤ، حب نبیکم نبی دی محبت، حب قرات القرآن قرآن دی تلاوت دی محبت، حب آل محمد تے نبی دی آل دی محبت۔ دوجی حدیث نبی فرمایا اپنی اولاد میں گل سکھا دیو اللہ نال پیار کرن کے اللہ رزق عطا کردا ہے، میرے نال پیار کرن کے اللہ میرے نال پیار کردا ہے، تے میری آل نال پیار کرن کے وہ میری اہل بیت ہے۔ اللہ تعالیٰ سمجھن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ، سنتا دا فرمائے۔